الحمد لله الذي له الخلق والملك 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 والملكوت والجبروت واللاهوت الذي له الأمر والقدر والخبر والذكر والشكر والسماء
اللہ دے اس گھر دے اندر بھی تہاڈی خدمت عالیہ وچ حاضری دا موقع اور شرف نصیب ہوئے. دعا فرماؤ اللہ ذوالجلال والاکرام ساڈا اکٹھا ہونا اور بیٹھنا قبول فرمائے, اور جنہ ساتھیاں نے یہ اہتمام کیتا ہے حضرت مولانا قاری احمد سعید صاحب اور انہاں دے دیگر معاملین متعلقین, اللہ سب دی منت قبول فرمائے. پہلے مینو یہ دسو تہاڈے وچوں کیڑا بندہ ہے جنہیں آخیا دو گھنٹے تقریر ہوئے, جے کہ ایک بندہ ہی آخیا ہوئے نا تو سٹیج سیکٹری کیا کھڑا ہوندا ہے؟ پبلک دی ڈیمانڈ ہے, پبلک دی ڈیمانڈ ہے. اتنے پبلک نو اتنے پائے ہو نا, اتنے سپیکر دے گھومت نو پتہ لگ گیا بھی دیر رات تقریر کیویں کری دی ہیں تے دو گھنٹے کیویں کری دی ہیں. یہ پبلک شبلک کی کوئی ڈیمانڈ نہیں, اور میں کدی پبلک دی ڈیمانڈ پوری کیتی نہیں. جب مجھے کوئی آ کے خطبہ لمبا پڑھنا میں بالکل نہیں پڑھنا, کیونکہ وہ تو رب دی رضا نہیں ہوتی, لوگوں دی رضا ہوتی. اس واسطے مینو نصیحت نہ کیتیاں کرو تقریر تو پہلے, اپنا جلسہ خراب نہ کرایا کرو. دوسری گل یہ کہ جو کچھ بولیے اللہ قبول فرما دے. ایک جملہ ایک آیت دا مانا ایک حدیث, اس تے بھی سمجھ کے عمل کر لیا جائے, انسان دی نجات واسطے کافی. دو گھنٹے تر گھنٹے نہ اگلا یاد رہے نہ پچھلا یاد رہے, وہ تو کیڑا فائدہ. ما قلا وقفا, پوچھ لیو بشک مولی رفاقت کرو, جو تھوڑا ہو مگر کافی ہو, خیر مما کاثر و علہا, وہ اس زیادہ اور لمبے سے بہتر ہے جو آدمی کو غافل کر دے. جتنی گل ونجن تک تواڈے ذہن وچ رہے نا اتنی سنی کرو. صرف سواد دو ڈھائی ڈھائی گھنٹے لینے سواد ہے, عمل دی نیت ہوئے تو ادھا گھنٹہ ہی کافی. کی خیال ہے؟ عمل دی نیت ہوئے تو ادھا گھنٹہ ہی کافی, دو گھنٹے یا ڈھائی ڈھائی گھنٹے یہ تو کوئی فائدہ نہیں ہوتا. مسلم دی حدیث ہے, اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمایا, سیاح مومن ممنت الرجل, بندے دی عقل مندی, قصر خطبت ہی و طول صلات ہی, نماز لمبی پڑھ دین تو خطبہ تھوڑا دے دین. خطبہ مطلب آئی خطاب, تقریر اتنی کہ لوگ اکتا نہ ونجن. لوگوں دی اکتا ہٹ دا اسلام وچ بڑا خیال رکھیا گیا. حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ اللہ دے پاک پیغمبر دے پیچھے عشاء دی نماز پڑھ کے وقت اپنے قبیلے والوں نو عشاء دی نماز ونج پڑھائی دیاں, کیونکہ صورتاں انہاں نو یاد آن, باقی سارے محنت مزدوری کرن والے جٹ لوگ بدوی لوگ دیہاتی لوگ. کچھ دہاڑے تو انہاں گزارے, چند دہاڑے تو بعد وہ قبیلے والے لوگ آ گئے اللہ دے رسول دی خدمت. توجہ ہے نا, انہاں آخیا جی اس اپنے امام نو سمجھایو کہ گل ہے, اساں جی سارا دن محنت کرنے ہیں, کم دھندے کرنے ہیں, اے عشاء ایلے تواڈے پچھو نماز پڑھ کے تے ایتھے آ ویندا تے لمیاں لمیاں سورتاں قرات وچ پڑھدا کھلو کے نماز وچ, تے اساں جناب کو آرام ہی کرن ہوندا ہے تے وقت دوے دے تازہ دم ہو کے اٹھیونا ہی ہوندا. یہ کوئی ضعیف حدیث نہیں, بخاری دی حدیث ہے, صحیح حدیث ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بلایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی, بڑے سخت الفاظ فرمائے, انت فتان, تو لوگوں فتنے چ پہنا کیویں جی؟
لوگ غریب ہیں محنت مزدوری کرنا لے ایک تا اتھو ہی لیٹ وینا نماز پڑھ کے تے پھر اتھے لبیاں لبیاں سورتا شروع کر دینا نماز لوگوں نو اکتاونا ہے نماز کولو نساونا ہے لوگوں نو چھوٹیاں سورتا پڑھیاں کر مقصد اے کہ لوگوں نو اکتاونا نہیں چاہیدا تاکہ وقت تو کہیں بے جل سچ ونجے نہیں یہ تو مولوی اکا سپیکر چمبڑ وی دن آرام ہی کرنا ہوتا آرام ضروری ہے تو دو دو بجے چھٹی ہوتی ہے یہ تو جلسے ہیں تو یہ فجر دی نماز ہی کوئی نہیں پڑھتا وہ فرض ہے یا اے فرض ہے وہ فرض ہے اس واسطے احادیث کے اندر اس گل دی بڑی تاکید ہے کہ جلدی سمو تاکہ جلدی اٹھو چلو ہوں تو سب پھنس ہی گئے وہ جلسے بچ آپ کو گھنٹہ سوا ان شاء اللہ تھوڑی بات تو کرنی پمسی انجے تو انہیں مجھے ٹکر ہی کوئی نہیں دے بنا اللہ نے قرآن مقدس وچ دو اطاعتاں غیر مشروط طور پہ فرض کی دیا ایک اللہ دی اطاعت اور دوسری رسول اللہ دی اطاعت اکثر استعمال اطاع یطیعو اطاعت دا اکثر استعمال قول چوند ہے گل منو گل منو اور جڑا لفظ نا اتباع کہ اتباع کرو او دا اکثر استعمال فعل چوند ہے اس واسطے اتباع دا لفظ رسول واسطے تا بولے گیا اللہ واسطے نہیں کیونکہ اللہ دے فعل دی کیڑی اثر کیویں نقل کر سکنے ہاں ہاں اطاعت تا کر سکنے اللہ دی گل تا مان سکنے ہاں نا رسول دی گل وی تے اتباع وی کہندی کرنی ہے بولو رسول دی بے رسول جیویں اپنا عمل تے فعل تو نو وکھائے تو سا انہی طرح کرنا اور فرمایا کہ اللہ دی رضا بھی اس چیز وچ گل منو اللہ دی اللہ دے رسول دی انہاں دی کو گلاں وکھریاں تے ہن کوئی نہ من یطع الرسول فقد اطاع اللہ اطاعت اطاعت اتباع نہیں جس نے رسول دی گل منی پکی گل ہے اس نے اللہ دی گل منی نہ سبحان اللہ نہیں کیوں اس وجہ تو کہ رسول دی گل اللہ دی گل نالو وکھری ہے ہی نہیں جیڑی اللہ کرنی ہے رسول ہوا کرنی اس واسطے رسول دی گل منو مطلب اللہ دی گل منو تے رسول دی اتباع کرو کہ اللہ دی گل تے او دا حکم جیویں رسول عملی طور تے اپنائے تساں وی اونے پیروی کرو پھر انعام وی نال دسیا کہ جڑا رسول دی اتباع کرے سی قرآن دا یحببہم اللہ اللہ تواڈے نال محبت کرے سی اللہ دی محبت بڑی قیمتی شے جنوں اللہ دی محبت مل جائے جڑا اللہ دا محبوب بن جائے ول اونوں کوئی ٹینشن پریشانی ہے اوکا کوئی نہیں فرمایا ود جڑا کینو اپنا محبوب بناوے نا اُدیاں چھوٹیاں موٹیاں غلطیاں کوتاہیاں در نہیں ویتا کیونکہ اُدھو تے محبت غالب ہوندی ہے نا اس بندے نال محبت ہے اگر کسے لے کوئی چھوٹی موٹی کاری لے سی تا یغفر لکم ذنوبہ
وہ تواڈے ایو جیاں غلطیاں ساریاں معاف کر دے سی، وہ ہے ہی غفور الرحیم۔ حال بتا اتنی گل ضرور ہے کہ اللہ مشرک نال محبت نہیں کرتا۔ اعمال اتباع تو چلو ٹھیک ہے، لیکن صرف اعمال دی اتباع تک نہ رہے آئے، یہ گل پلے بن لویا ہے کہ عمل تو پہلے عقیدہ توحید شرط ہے۔ ہاں توحید والا عقیدہ رکھن تو بعد عملی طور تے بھی رسول دی اتباع کرو تو اللہ تواڈے نال محبت کرے سی۔ مطلب دوویں چیزاں ضروری ہیں، توحید بھی تے اتباع رسول بھی صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندا ہے اساڈی اطاعت والیاں گلاں یہ کوئی انہیں معمولی گل بات نہیں ہوندی، یہ خالق کائنات دے احکام دے منن دی گل ہے۔ جس نے انسان نہیں، صرف جن نہیں، فرشتے نہیں، بلکہ پتہ نہیں کائنات دے ذرے ذرے دے اندر کتنی نو بنو مخلوقات پیدا فرما دیتی ہے، اور ہر ایک مخلوق دا حال بھی جانن والا ہے اور اسے مقام دوتے پالن والا بھی ہے۔ لہذا بعض تو یہ چیزاں جنہاں دے بارے خود اللہ آپ فرما دیتا ہے کہ اے میں تانوں وصیت پیا کرے گا، بعض اوقات وڈیرا گل کرے نا، گل سمجھائیں دا تے وچو آدھا جا اے گل تے پلے بان لے، میں تینوں خاص وصیت پیا کرے گا۔ اللہ دے سارے احکام واجب الاطاعت ہیں، مگر بعض ایہو جیہیاں چیزاں جتھے اللہ خود آدھا ہے کہ میں تانوں وصیت پیا کرے گا، لہذا اللہ دی گل ضرور مننی کیونکہ اللہ دی وصیت ہے۔ پیر صاحب دی وصیت ہوئے، حضرت صاحب دی وصیت ہوئے، کسے استاد صاحب دی وصیت ہوئے، پیو دی وصیت ہوئے، وہ بھی بڑی اہم ہوندی ہے کہ نہیں؟ تے جڑے کام دی وصیت خود اللہ کرے تو کم از کم اللہ دی وصیت نو انہ وصیتاں نالوں کچھ زیادہ ہی اہمیت دینی چاہیے یا گھٹ دینی چاہیے؟ وہ آدھے جی اللہ دی تو خیر ہے تو پیر اور دی نافرمانی نہ ہوئے، قربانی دا بکرا لیا ہے نہ اللہ دے نام دا لیا ہے، وہ چوری ہو گیا، ادھر خیر ہے وہ تو نیت دا ثواب تو مل گیا، تے جے بابے دے نام دی منت دا بکرا لیا تے مر گیا یا چوری ہو گیا، وہ آدھے دعا لائے تے کرو، نہیں تو تواڈیاں لتاں ہی کڑکا دے سن بابے ہوئی، انجے ہے کہ نہیں؟ وت زور کہیں دا زیادہ ہویا بابے دا کہ اللہ دا؟ اس اللہ دی وصیت منی، یہ بخوتر جہان دا جنوں یہ تمیز ہی کوئی نہیں بھائی، خالق دی اہمیت زیادہ ہے یا تیرے بنائے ہوئے بابے دی اہمیت زیادہ ہے؟ اللہ دا پرانیاں گلاں پرانیاں تے تانوں نویاں نویاں کر کے نویں انداز وچ پہ سنانے ہیں تاکہ تہاڈی یاد تازہ رہے۔ انداز وقت سبحان اللہ، تورات دا اپنا ہے، زبور دا اپنا ہے، انجیل دا اپنا ہے، تو قرآن دا اپنا انداز ہے۔ انہیں ہر کہتے ان کتاباں ساری اللہ دیا، انداز وکھرا وکھرا ہوتا ہے، ہر گلیرا رنگ و بوے دیگرس۔ اس واسطے کسی دے انداز دتے مطلب کہ انو تکلیف نہیں ہونی چاہیے۔ بازے ہوتا ہے انداز کسے دے سمجھاون دا اسور نال سمجھیندا، بازے دا انداز ہوندا ہے او جوش نال جذبات نال سمجھیندا ہے، بازے لوگاں دے انداز ہوندے نو تقریر وچ پٹ کٹی رکھ دین، اے وی اک انداز ہوندا ہے، بازے لوگاں دے انداز ہوندے نو میزاں بھن چھوڑن دین، اے وی اک انداز ہوندا ہے۔ مطلب انداز وکھرا وکھرا ہوندا ہے سمجھاون دا۔ ویکھو سبحان اللہ، کتھوں بندہ شروع کرے اللہ دا قرآن؟ اللہ دا قرآن ساری کتاباں دی سردار کتاب ہے، اور اللہ دے قرآن نے اگلیاں پچھلیاں ساریاں کسراں تے کمیاں پوری کر دیتی ہے۔
اللہ کا ایسا پہلے بھی آکھیا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اَسَا وَعْدَ لِعَا بَنِي إِسْرَائِيلَ قُلُو یعقوب علیہ السلام کو لو نسل اگا چل لیے جہاں لقب بنے ہیں بنی اسرائیل کیونکہ انہاں دا نا جو اسرائیل آئی مطلب لقب انہاں دا اسرائیل اسرائیل مانا اللہ کا بندہ عبرانی دے چھ اسرا آتن بندے نو کہہ دینو تیل تار کو جانتا ہے اللہ نو اکھیندہ عبرانی زبان چھ جنو عربی جسانے عبداللہ اے یعقوب علیہ السلام دا لقب ہے اتھوں اگا جتنے بھی آئیے نا نسل انو اللہ نے کیا کیا یا بنی اب بول نہیں کرو تم ہی کیوں کیتے بیٹھا ہے تم سچ بیٹھا ہے اللہ اکبر سبحان اللہ اے تا مطلب ہے گالتے چنگی سمجھ جاندی بھئی ہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ اللہ فرماتا ہے جڑے لے اساں وعدہ لیا بنی اسرائیل کو لو تے انہاں نوں اساں روکے آئی کہ لا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ نہیں پوجا تساں کرنی نہیں بندگی کرنی نہیں عبادت کرنی مگر اللہ دی نہیں کہنو حاجت روا مننا مشکل کشا مننا عالم الغیب مننا حاضر ناظر مننا مختار کل مننا دھیاں تے پتر دے من والا مننا داتا مننا یا گنج بخش مننا لا سبحان اللہ یہ میں نے بڑا پیارا لگ دا رومال اللہ تو ہی آیا بیٹھا نمیں فتوے لگ سنی مرد سبحان اللہ سبحان اللہ توجہ ہے ہاں اللہ نے کیا کیا اسامت عمل
اللہ سانو سکھایا تھے جے کو بندے دا پھل ہوئے تا مو نال تا پڑھدا نہیں کھلا ای آ کا گل تا منی کھلے آئے مو نال اللہ نے آکیا اللہ انکار کرنا یہ بڑی عظیم گل ہے یہ میں تانوں اللہ دی وصیت پہ دسنا توجہ نال سنیا اللہ فرماتا اللہ تشرکو بہ شیئا خبردار خبردار ہوشیار یہ بڑی عظمت والا کام ہے شرک دے نیڑے نہ منجنا شرک دا انکار بڑا عظیم بندہ ہے جڑا شرک دا انکار کرے بڑا عظیم بندہ ہے جڑا شرک دی تردید کرے بڑا عالی شان بندہ ہے جڑا توحید مان لے لہذا اللہ فرما لے میرے حق نو سمجھ لے میرے حق دا خیال رکھ لے ہن اگلے حق دا بھی خیال رکھیا ہے وابل والدین احسان تے اپنے والدین دا احسان وی منیا ہے والدین نال حسن سلوک نال پیش رہیا ہے والدین نال نیکیاں کریا ہے تے چنگیاں کردے رہیا ہے
ہے تے اپنے ماں پیو دا ادب وی کردے رہنا ہے اللہ فرماندا اے کم وی نہیں کرنا تے اگلا کم وی نہیں کرنا ولا املاک پہلے آیا کھلا غریب بندہ تنگ دستے تے آدھے ہون جے تری ایام پہ آ تے انو پلے سا کی میں میں تا غریب بندہ ہوں کوئی غریب بندہ بھی اس ڈر تو اولاد رو قتل نہ کرے کہ میرے کو ایدے کھواون واسطے کوئی شے تے دوے مقام تے فرمایا لا تقتلو اولادکم من خشیت املاک املاک دا ڈر ہووے تے ول اولاد رو یعنی ہووے پیسے والا مگر ڈرے کہ اولاد زیادی ہوئی تے میرے پیسے مک ویسے پیسے والا بھی نہ اولاد رو قتل کرے تے غریب بھی اولاد رو قتل نہ کرے یہ قتل کرنا ہے نا اسقاط کرا دے بنا یہ نو عباشہ نہ دیو کرا دے بنا بچہ ضائع کرا دے بنا یا اکا ہونی نہ دے بنا کوشش کرنی ویسے ایک کوشش فضول ہے جیڑی جان نو اللہ دنیا چا لے آونا ہے نا انو کوئی بھی ڈاک سکدا تے جی نو اس نہیں نہ لے آونا او تلے آئی نہیں سکدی اس واسطے فرمایا نانو نرزقکم وایاہم تانو کھاون والے بھی اسا ہیں تے انہاں نو روزیاں دیون والے بھی اسا پائیں نہ تسا اپنی روزی دے ذمہ دار ہو نہ جمن والے اپنی روزی دے ذمہ دار ہیں تہاڈیاں روزیاں ساریاں دے معاملات ساڈے حوالے ہیں اللہ فرماندا ہو اولاد نو بند نہ کرے ختم نہ کرے ضائع نہ کرے قتل نہ کرے اللہ فرماتا اے بھی میری وصیت ہے جی میں پہلی وصیت آئی اللہ تو شرکو نہیں شیعہ تو ہی میری وصیت آئی وبالوالدین احسانا تیتری میری وصیت لا Yeah.
اپنی چار دیواری مقدس رکھنی ہے یہ دویاں دیاں چار دیواریاں دا وی خیال رکھیا کر یہ اپنا بستر پاک رکھنی یہ دویاں دے بستریاں نوں ہی پاک رکھیا کر یہ اپنا عام معاملہ عزت نال گزارنی جڑا بندہ جے من زنا سنیا ایتھائی دنیا دے اندر بدلے مل ویندے ہون جڑا کہندی عزت نوں تاڑے او دی عزت نوں وی تاڑن والے آ ویندے ہون جڑا کہندی بے حرمتی تے حد قلت کرن لائے او دی حد کرن والے وی آ ویندے ہون تے جڑا دویاں دیاں عزتاں دیاں حفاظت کرن والا ہوندا ہے او آپ بھاوے جڑے قومے جہان دے اندر ودھائے او دیاں عزتاں دیاں حفاظت اللہ فرشتے دے ذریعے کرائی رکھنی اللہ ذالکم وصاکم بہی انہاں گلاں دی اللہ تانوں وصیت پیا کردا ہے لعلکم تعقلون تاکہ تانوں عقل آ جائے تاکہ اپنا فائدہ یا گھاٹا سوچ سکو اللہ فرماتا ہے ہن اور وصیت آئی والا تقربوا مال الیتاما اللہ فرماتا ہے یتیماں دے مال دے نیڑے نہیں وجنا الا باللتی ہی احسن مگر جیڑا سونا طریقہ ہے سونا طریقہ ہے کہ او دے مال نوں تجارت دے اندر لگایا ہے یا کھیتی باڑی کیتی تے اپنی اجرت مقرر کر لئی اللہ فرماندا ہے اس ذریعے نال عطا اللہ دیاں وصیت ہیں آخر چ اللہ دا ہے ذالکم وصاکم بہی اے او گلاں ہیں جنہاں دی اللہ نے تانوں کیا کیتی ہے وصیت اللہ وصیت کیتی ہے اوفو الکیل والمیزان بالقسط جڑے ویلے تچھن لگے یا تولن لگے اس ویلے وی انصاف ایمانداری نال تولیا کر کچھڑا ہوندا ہے کسے گز نال زرا نال کریاں نال پٹھے جس ویلے جٹ دیندے نا کچھ کے بھائی دا مرلے تو مینوں کچھ دیویں کسے نال کچھیندے ہو گاں چارا جوار باجرا مکئی دا مرلے لینے پانچ مرلے لینے کریاں نال کرما نال لوگ کچھ دے ہن ہوں پتہ نہیں کوئی فیتے شیتے آئے ہوئے اس اگے اگے کرما قدمہ نال کچھ دے ہیں نا آ پرانے بندے نو پتا تے اسا اکھی نال ڈٹھا جٹاں نو انہاں نو فیتے والے دا میں نہیں پتا بھائی جڑے لے کہیں نو کچھ کے دیویں نا ہاں نا اس لے رکھ دے ہیں چھوٹے چھوٹے پیر تے جے لے لویں نا اس لے چنگی کریں مارنی تے جس لے دیویں لگے ہاں چھوٹے پیر ہے جی ککڑ چیک کے ٹرتا چھوٹے چھوٹے پیر رکھے اصل اے بازے نے ویکیا اے جڑے ہوندے ہیں آ تیرا حساب کراں تے ایتھے ماری گٹھ تے اگوں لیکا مرندے ہیں کدی مرائی نے گٹھ حساب کتاب کراون واسطے ایتھے گٹھ مرندے ہیں نا اگوں لیکا مرندے ہیں وقت من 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 من
تے موڑ کے چھماری تے او پہلو چھماری نا ڈلی تے پیچھے چنگی چھیک کے رکھی ایڈی ٹھائی نا اے ودھی کھلوتی تیرے تو تکاں جادو کرایا تو تو تکاں چوڑا کرایا اے ایو جائے بھی ودھے ہوں دن اے ود گھٹ کرنا اے صرف ٹکر دے پیچھے ہوں دا اے جڑا ڈیڈ ہے نا اے ڈیڈ اے نو مٹی قبر دی بھر سکدی اور کائشہ نہیں بھر سکدی اللہ اکبر مومن ہوئے تے بیٹھا ڈنڈی مریندہ ہوئے تولن لے مومن ہوئے تے ترکڑی دے تلو مکنتیس دی ادھی شارک دا وٹا چماڑی بیٹھا ہوئے جیڑے پاسو مونگی دی دال سٹنی ہے تو اس پاسو تلو ادھے شارک گئی اے مومنے دو روپے دا گلاس بس دے اڈے دوتے جے پانی دی ٹینکی نال کہیں رکھے ہے وہ اسے نہیں چھوڑنا اگلے جنجیر نال بند رکھے ہے بھئی یہ مومن ہے اس دو روپے دا گلاس ہی چھوڑنا کوئی نہیں بہن دے حق مارنے دھیاں دے حصے کھا بجنے گواٹھیاں دے حق مارنے تے وتا کڑا میرے جی موحد ہی کوئی نہیں تیری اس توحید دی کیڑی لوڑ ہے جیڑی تیری سیرت نو ٹھیک نہیں کر سکی اے تیرا اندر پاک ہوندا تا او دا کوئی اثر تا تیرے ظاہر تے ہی نکلیا اے دا مطلب ہے تو اندر العقیدہ ہی صرف ڈراما بڑھایا ہویا ورنہ اگر تیرے دل لے توحید دا ڈیوا بلیا ہویا ہوندا سچ مجھ توحید دی شمع روشن ہوندی تا او دی روشنائی باہر تیرے وجود تے ضرور ظاہر ہویا تیرے دل لے رب دا ڈر ہویا تا تو کہیں دوے دا حق نہ مارے ہاں کہیں دی عزت دے ڈنگی اکھ نہ دیکھے ہاں تو حرام نہ کھاویا تو رشوت نہ لے ہاں تو سود نہ کھاویا تو زنا نہ کرے ہاں تو غیبت نہ کرے ہاں یہ تیرا عقیدہ ہوندا پھر اللہ ہر جاتے حاضر ناظری تا کٹ پچھوتا ہے کہ کہتے الزام نہ لائے ہاں کسی تے بدنامیاں نہ لائے ہاں کسی تے اتحام نہ لائے ہاں تو اے سمجھے نہیں جس ویلے گندا کم کرنے لگے انا مینو کوئی نہیں ویکھن والا نہ سجے نہ کھبے نہ اگے نہ پیچھے مگر تو اتا کدی نہیں ڈٹھا جڑا اصل ویکھن والا ہے تو موحد ہویا تا کم گندا کرنے لے پہلے اتا ویکھے ہاں تو پہلے مخلوق در ویلا تیرے نال دا مشرک جہان وچ کوئی نہیں تو کتھوں موحد بنیا ہویا جڑا تو پہلے مخلوق در وے نہ تے خالق دا تینوں چیتا نہیں رہندا تو سمجھے نا ایتھے او موجود کوئی نہیں اللہ اکبر جڑے رب نو منن والے ہوندے یہ کیڑی شے دو ٹکے تے مال کوٹھیاں تے کاراں اللہ اکبر جڑے رب دی وصیت تے عمل کرن والے ہوندے پتہ نہیں کی ہو جائے ہوندے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ فرماتا ہے اللہ نے مول لے لئے مومن کو انہاں دے مال وی جو نہ دیا جنا جڑے ویلے جان دی لوڑ پے مومن جان دے دے کیتا ہے تے گھر
آیا ہے قتل ہو گیا ہے تے شہید بن کے میرے کول آیا ہے اللہ دا وعدنا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن اسا وعدہ کیتا ہے مومن نال تورات دے اندر انجیل دے اندر تے قرآن دے اندر وامن وعدے وفا کرن والا اور کون ہے جے اگر میرے نال کیتا ہویا وعدہ توے پورا چ کیتا مومن موحد بندہ تے میں تے اگے وی اپنے وعدے پورے کرے کراں اللہ دا وعدہ نہ علیہ حق سیتورات والانجیل والقرآن فاستبشروا ببيعكم الذي بايعتم وذلك الفوز العظيم الله فرماتا ہے اے میرا وعدہ ہے میرے نال زیادہ سچا وعدہ نبھاون والا کون ہے لہذا خوش ہو جاؤ ببيعكم الذي بايعتم یہی سودا ہے یہی بے ہے اللہ دے فستا بشرو بے بے اکم تساں اے جڑی میرے نال بے کیتی نے نا پہلے تے اے پوچھ لئی بے کیتی نے کہ کوئی نہ اللہ دے فستا بشرو بے اکم جڑی تساں بے کیتی ہے میرے نال تانوں اودی مبارک ہوے اللہ نال بے کیتی نے اتھے کوئی نہیں بیٹھا جائے اللہ نال بے کیتی ہوئی ہوے کمال اچھا چلو اے دسو اگر کدی اللہ دے دین نو تڑی جان دی لوڑ پے ونجے جان دے سو شبش ہاتھ کھڑا کرو اے بے ہوندی پئی نے ذرا توجہ نال بے کرے آئے بے پئی ہوندی ایک بندے آتا اللہ کر گیا جکہ پتہ نہیں کہ پہ ہوندا تساں قرآن دا ترجمہ نہیں نہ پڑھے ہویا میں اردو چ کر کے تہاڈی اللہ نال بہ پیا کرانا اگر اللہ دے دین نو تہاڈے خون دی لوڑ پہ جائے تہاڈے جان دی جان دے سو اچھا اگر ہن ہاتھ تلے بے دی دوئی شک اگر اللہ دے دین نو تہاڈے مال دی لوڑ پہ ونجے مال دے سو سودا ہو گیا پتہ نہیں اگو اللہ کے آکھیا تو ستے دو گلاں آکھیاں تانوں پتہ ہے اگو اللہ کے آکھیا تہاڈے سودے تے اس آکھیا بے ان لہم الجنہ سبحان اللہ نعرہ تکبیر اس آکھیا تساں سودے تے پکے رویا ہے میری طرف جنت تہاڈی ہو ہن تاں بے ہو گئی نا جی این تے کوئی مولوی تہاڈے کول پچھے اللہ نال بے کیتی ہوئی ہنے تے تساں سینے تے ہاتھ مار کے آکھ سکدے ہو اساں کیتی ائی ٹھوکرے آن بے کے آکھ سکدے ہو کہ نہیں اگے تے تانوں پتہ جو کوئی نہ تہاڈی بے کرائی کہ نہیں خدا دے بندو تے بڑا چنگا کم آئی جی تو محروم ودیا ہے چلو اج اللہ نال بے ہو گئی نا ہو ہن پکے رویا ہے انج نہیں وت اللہ جان منگے تے تو سوں کہ نہیں جی ایسا تے کول تا روزہ ہی نہیں رکھیندا نہیں تے بواسیر ہو ویندی اے جان دیوان والی قوم جان دیوان والے تے دیندے نہیں کھلے دیندے کھلن کہ نہیں جنت وت انہاں واسطے ہاں اے گل پکی ہے جیڑا سودے تے پکا رہا سی جنت وی اسے دی ہو سی تے جے مال منگے تا مال وی فوراً دیر نہیں کرنی بھائی سودا ہویا ہویا ہے اچھا مینو دسو جنت مطلب کو ہزار یا لاکھ ایک روپے دی ہو سی جنت وہ دی تقیمت ہی کوئی نہیں تے اے جے لاکھ نال جنت مل ونجے اے مہنگا سودا کے سستا شاہ بھائی بولو ہن جی میں تانوں آکھاں بھائی ایک بندہ اٹھی کلو بھائی کیڑا لاکھ دیندا اس مسیح مدرسے واسطے دے سو
تُو اپنی ناتاں دے پیسے دین انشاءاللہ چاوال آدمی دے ہوئے مقصد اے بھئی کدی لوڑ آ جائے تو وقت پیچھا تو نہ ہٹ سو ہوں تواڈی مرضی میں سودا کرا دیتا تواڈا اللہ نال ڈلے پمسو تو کام اپنا خراب اس نے اج تو سب پھس گئے ہو چنگے بھلے اللہ اکبر فاستبشروا ببيعكم الذي بايعتم به اللہ دے مبارک نے خوشیاں لے لو بشارت لے لو مبارک لے لو ببيعكم الذي بايعتم به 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 جڑی بیعت اللہ نال کر لئی اس بیعت دی تو مبارک ہوے ذالک الفوز مال سونا چاندی والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ جڑے اللہ دی راہ تے خرچ نہیں کریں دے تے جمع کیتی رکھ دین اللہ دے یوم یحما علیہ فی نار جہنم اس مال نو میں جہنم دی اگ وچ گرم کر کے فتقوا بہا جباہم وجنوبہم وظہورہم انہاں دے متھے انہاں دے منہ انہاں دیاں پسلیاں انہاں دیاں کنڈا میں اس مال نال دم دیکھاں تے وقت انہاں نو آکھاں ھذا ما کنزتم لانفسکم اے تساں میرے واسطے نہیں اپنے واسطے جمع کیتا ھذا ما کنزتم ل انفسکم اے تساں اپنے واسطے جمع کریں دے رہے آئے تو ہن فذوقوا ما کنتم تکنزون ہن وہ چکھو مزہ اس مال دا جڑا تساں دنیا دے اندر کٹھے کیتی رکھیا اللہ فرماتا ہے ان ھذا صراطی مستقیما اے میرا راہ نے ایو میری وصیت میری توحید میرے آقام ایدی اتباع کرو ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تعقلون لعلكم تتقون اللہ فرمایا میرا راہ ہے کہ ہور راہ دے نہ پہ چلیا ہے شیطان علیاں کڈھیاں ہویاں سڑکاں نویاں نویاں بدتاں دے اوپر نہ چلیا ہے
نمیاں نمیاں قسمان شرک دیاں نہ کدھے آئے ولا تتبعوا السبل ہکو راہ یو قرآن لے ہکو راہ میری تے میرے نبی دی اطاعت والے ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله اللہ فرماندا ہے نہیں تے میری راہ توں تساں الگ ہو جاؤ گے میں اس دی وصیت کر رہا وصاتم به لعلكم تتقون اللہ اکبر اللہ دی گل منو اللہ دے رسول دی گل منو جڑے بندے حرام کھاندے ن اے کئی دی گل منیندے ن ہائے نہیں نہیں میں تانوں دسے نا ایک بندہ تانوں میں دسے نا اللہ اکبر توجہ اے یا ایھا الذین آمنوا ان من ازواجکم واولادکم عدو لکم توجہ اے اے نا ہاں ایمان والے توحیدیاں دی ساری فکر ہے نا مشرک جائے جہنم وچ گل تے ساری توحیدیاں نال پئی ہوندی مشرک تے شرک تو توبہ کرے سی تے وقت اسلام وچ آ سی اُدے نال کوئی گل کرے سا ورنہ تو اسلام دا مخاطب ہی نہیں مشرک نو کیا آکھنا ہے نماز پڑھ مشرک تو پہلے آکھنا ہے توحید تے آ اینی ہے کہ نہیں اے منہ پٹی بیٹھے اے پہلو لوگوں نو نمازاں وچ سکھائیندے ہو اے کیڑی کتاب ہے لکھے ہویا پہلے انہاں نو توحید سکھاؤ مشرک تہا پہ تت اعمال ہم مشرک دی کیڑی نماز تے کیڑا روزہ تے کیڑی حج تے کیڑا زکات سب تو پہلے لوگوں نو سمجھاؤ اللہ دی توحید او سمجھ آ دی پئی ہے کہ نہیں اس تو بعد باقی گلاں حسین بھائی جویں ہن اللہ پیا دا یا ایھا الذین آمنوا ان من ازواجکم واولادکم عدو لکم اے ایمان والے او تہاڈیاں بیویاں وچوں باز بیویاں تہاڈی اولاد وچوں باز اولاد تہاڈی دشمن اے اے کون پیا دا اللہ سچ آدھا ہے کہ نہیں من اصدق من اللہ کیلا اللہ نالو زیادہ کون سچا ہے ادھر مطلب ہے بت حسن جی اللہ آکھے آتا ان من ازواجکم واولادکم عدو لکم بعض بیویاں بھی تہاڈے دشمن بعض پتر بھی تہاڈے دشمن گواٹیاں دے گھر سرائی جایا تے گواٹن نے پوچھا اے کہیں لے دیتا ہے جڑے میرے خامد نے لے آنا ہے اچھا جڑے لے شام نو او دا خامد گھر آیا او ساکیا گواٹن دے گھر تے نما فرے جایا پہ ہے سادے گھر کیوں نہیں ہکے دفتر ہے جتو سا دو اے ملازم ہو او دیوی اتنی تنخواہ ہے جتنی تیری ہے او دے گھر تے آیا پہ ہے تے سادے گھر کیوں نہیں ساکیا ان ایک بختاو بھلیے لوکے اوتے سو اوتے رشوت لے لائے رشوت دی آمدنی نال اس نے لے آنا ہے تے بیوی فوراں آکھے لگی کہ او لے لائے تا تیرا کوئی مر گیا تو بھی لے کر یہ دشمن کے سجنے بولو یہ وقت اللہ ٹھیک آکھے آنا ہاں دو سال چار سال شادی ہوئی نو اولاد نہیں ہوئی ہن کے آتی ہے گھر والے نو او فلانی نو نہیں پیا ہوندا بال فلانے کو اس نے وائیں تمیز لکھایا آئی فلانے دربار تے ونج کے الپ جالیاں جگیاں فلانے ونج کے منت منی آئی فلانے میاں خواب شفا دیاں کڑیاں چٹیاں ہاس فلانے دے نا دے نراتے کتے آس انو ویکھ لے مل گیا ہے تے اسمیں یہ کرائیں اسمیں تے او جڑا گوندہ بغلول وہ آدھا اچھا وہ چلو ٹھیک ہے تینوں چھوڑ آنا میں نوراتے واسطے ایمان برباد کی تس عزت دی برباد کی تس بازے پتر بھی تہاڈے دشمن ہوندے
مطلب گلو نا مسیح تے مولوی صاحب کول قرآن پڑھن واسطے تیرا کھیڈ دا رہا سی تے سکول انگلش میڈیم وچ اے دا بڑا دل لگدی اینو دو کھتی وچ ٹھوکو بسم اللہ پڑھ کے پہلو قرآن پڑھنا ہی تے پیچھے سکول وننے بازے پریشان ہو کے میں دروے تے بیٹھے تواڈے بال انج کرن تے مینوں دسیا دو میاں تے ٹھوک دے ہاں تواڈا دل نہیں پیادا پریشان ہو ویندے ہو جڑ ویلے سات وڈے تھی ونجن تے وتا کھنجو اساں تے پرنیونا تے شادی تاں کرنی ہے جے ساڈی شادی تے کنجر نچائیں ڈھول نچائیں ایتھے پیسے سٹے کھلو کے تے نیتا میں اے ویندا پیو میں پرنیندا ہی نہیں او نواک اک ویری نہیں دا ویری دفعہ ہو ونج میں نبی دی سنت نوں نہیں چھوڑ سکدا پوتر تیرا سنت رگڑائے تے داڑھی منائے انہوں آکھے یہ ہن اس طرح پھرا کے آئے ہوں تو پوتروں میرے ویڑے جو تینو ٹکر مل ونجے تا سوانی نو آکھے خبردار کہ ہو جائے بھنجو نو روٹی نہ پئی دے میں جڑا نبی دی سنت نو رلا کے نالیاں دے سٹ کے آیا کھلوتا تیرے ہاں گا پہ ویندا ہے میرا پوتر تے مڑ باہر کیویں بیٹھا رہا سی ٹھڈے پر دفعہ ماری ہو جائے نو جڑا تینو جہنم وچ لے ونجن والا مولوی شاہ پوری اعلان کیتا مسیت آ گئے او سیلاب زدگان ادھے تو کوئی نہیں آیا جڑا سیلاب نہیں پیچھا آیا ادھے شاید کئی آئے ہوئے تھا آوڑ دن غریب بندے ہوئے کوئی کپڑے تھے کوئی بھائی دانے تھے کوئی کش ہے اعلان ہویا استاد اور آنکھیں بھائی خبر بھائی جتنے بیٹھے ہو سارے ساتھی ونجو گھر کوئی سیر سیر دو دو سیر دانے لایا ہو کیا فرق بنتا سیر دو سیر نال تے کہیں کولو کو کپڑا جتی کوئی بسترا کوئی سامان بھائی جڑی شاید لیکن یاد رکھو استاد ہری پایا کھن لیکن یاد رکھو جڑے لے گھر ویسو تے دانے شانے چاون لگ سو شیطان تانوں وسوسہ پے سی شیطان تانوں ڈکن دی کوشش کرے سی پر شیطان دی نہ منے آئے مرد بنے آئے ہن آ کے استاد جی گل ہی کوئی نہیں شیطان دے ایتھے کیڑا کام ہے اپنی کلوٹی چ دانے کڑنے گھر گیا رومال بچھایوس تے دانے جلے کھولے سن شیطان دماغ جا کے کو عقل کر پتہ ہی صحیح آٹا کتھے گیا کھلوتا ہے مانگا آپ کو پتہ ہے کتنے دا کلو ہے 150 دا کلو ہی نہیں پیا ملدا تو بے وقوف گھر رکھے ہوئے دانے تے اسا کہ لا حول ولا قوت اے شیطان نامرادا مینوں وشواس پہ پہنا مڑ دانے دی جلے ایک لپ کٹ لئی شیطان مڑا کیا سوچ لے بے وقوفہ تیرے دا تا بال ان اپنے تے کرے سے کہ اس کہ لا حول ولا قوت الا بالله او دوی لاپی دانے دی کٹ لئی اخیری جلے کٹ دیا توڑی شیطان وشواس پیندا رہ تو لا حول ولا قوت جلے دانے دی او بن لئی اس گڑی تے کان دے پیچھے سٹ کے گھروں نکلن لگا انی ہالی بوے دے نیڑے آئی پیچھے سوانی سڈ ماریا زال اس آخیا کدے پہ ویندے ہو جی فلانے دے ابا دیہاتی سوانیاں گھر والے دا نام نہیں لیندیاں گھر والے دا نام نہیں لیندیاں فلانے دا ابا وہ کہ بال دا نام چلیا نا ایک مائی دے گھر والے دا نام آئی مکھن تے او دا نام نہیں لیندی تے گواہ ڈینا کہ اج میں ایتھے کولوں نام کٹھا ہی تھا وہ جلے ریڑکا بیٹھی ریڑکے دی نا جی گھر والے نام مکھن آئی تو مکھن جس لے انج کر کے نا تو وہ لسی دے اتو تردا ودا ہوندا ہے جٹا نو پتا اتو تردا ودائی وہ لسی لوین آئی تو جلے اتو ہٹائے نا تو گوا ڈنڈوا دی اے اتے کے ودا تردا اس بھائی وہ نام نہیں لیا اس کے فضل دا ابا ودا تردا توبہ توبہ بندے نو انج نہیں بے وقوف ہونا چاہیے جس لے او بوے کول گیا نا دانے چا کے تے پچھو سوانی سٹ مارے کھلو نا بھلا وی کدے پے بھائی نا اس کے اعلان نہیں سنے تے استاد ری اعلان کیتا بھئی یہ غریب لوگ آئے ہوئے تے انہاں دے واسطے میں دانے لے او سم ماری او گتھلی تھیلی نو ہاتھ اسا کے دانے لے ونجن والا منہ نہیں ڈٹھا اپنے بالا واسطے ہن کہی نا تے بس اس آخو خدا دا خوف کر استاد نے اعلان کیتا تو میں خدا اعلان کیتا تو فلان کیتا تو یہ کہ بڑا مر اس لے کے رومال والے دانے کا لوٹی دے واپس چا پلٹے رومال چھانڈ کے مت رکھے ون کے مسیت آ گیا مسیت منہ بےا کر کے استاد نے پوچھا مڑ دانے کوئی نہیں آدھے نا شیطان ڈک لیا نا میں آخیا ہی دانے کڈن والے تو شیطان استاد جی اکا کوئی نہ
تھوڑا غلط خیال ہے مینوں دانے کٹن لے شیطان ہٹکیندا رہیا میں اودی کائی نہیں مننی میں دانے کڈ لے آن میں جڑے لے بوئے کولو آیا پچھو شیطاناں دی نانی آ گئی آئی اے اس مینوں ڈکیا شیطان نہیں ڈک سکے اے 18 شیطان جیندے نال کھلوتے ہوئے او دے نال میں کیویں لڑ سکدا ان من نزواجكم واولادكم عدو لكم اپنی بیویاں تے اپنی اولاد دے غیر شرعی مشورے نہیں مننے جیڑا شریعت دے مطابق ہوے معاملہ او تے او دے نال مشاورت کر لینی مگر جیڑا شریعت دے خلاف ہوے او کہندی نہیں مننی اللہ دی نصیحت مننی اللہ فرماتا ان من نزواجكم واولادكم عدو لكم فان تعفوا وتصفحوا وتغفروا فان الله غفور رحيم انما اموالكم واولادكم فتنه والله عنده اجر اللہ اللہ اجر نہیں بھولنا اللہ دی وصیت نہیں بھولنی اللہ نال جڑا وعدہ کیتا ہے نا او پورا کرنا ہے بے اللہ نال جڑی کیتی ہے اللہ نہیں بھولدا اللہ اپنے وعدے بھی نہیں بھولدا تے اللہ جڑیاں وصیتاں کیتیاں نا او ساڈیاں وصیتاں تے ساڈے بزرگاں تے ماں پیو دی وصیتاں نالوں زیادہ اہمیت رکھدیاں لہذا ہمیشہ گل مننی تے کہندی مننی ہے اتنی گل کافی نہیں آخر دعوانا ان الحمدللہ رب بالکل نہیں پڑھنا خطبہ جڑا بھائی پڑھی گیا بس